چاک ٹورن لگا حسین داڑی چم کے اکبر دا بابا دا میرے نال بولے دا جول میرے نال گلا کرے دا جول مڈا ہاون اللہ دے سن سو وینے اوکھا وینے جملہ بزرگاں دا ہے تیرے بچڑے ہوئے نا مچا کے کھڑا او تیرے پتر ہوئے نا مچا کے کھڑا ارمانی ہوئے میں تا دلاش چاہیا آخری بھائی صدقے ہو مولا توڑے جوانا دی زندگی کرے جوانا دا رومنا بڑا اوکھا دیکھو ماتم کر کے پہ رون دے انشاءاللہ ماں پیو نو نصیب ہو انشاءاللہ تواڈیاں خوشیاں تواڈیاں بہناں ویکھن قسمت بیمار سغرا دی اکبر دی لاش گرم ریت سمایس اکبر نو تے حقل مار کے آدھے میریاں تسیاں بہناں او میریاں تسیاں دھیاں جھیک دو پانی آن دے پتھران دا ماتم کیتا بی بیاں نے حسین آدھے نمہ فضا میڈے دا پیاں ہر مستور موجود ہے لیکن اکبر دی سکی مال لائلہ نظر نہیں پی آدھے تو اٹھا کوئی پتھر دا جی کرے یہ وین بنداش کی میں کرسو فضا ٹوری ہے بابا جی آکے نیتا جناب لائلہ خیمے چھات ودی مرے دے فضا وے کیا دیا شین آوے ہر بی بی کنڈ کر مجھے ہر بی بی کنڈ کی دیئے روح کیا دیا اکبر دا بابا جے کر نراز ہوئے تو ہی کنڈ کر مجھے شبیر کنڈ کی دیئے اکبر دی چھاتی دا خون لائے کے سار دے والا تے ملنا شروع کیتا ہے زمین کربلا زلزل آیا ہے عرش لے آئے ارشاد قدرت و جبریل جلدی ون میرے عاشق حسین نواک جلدی کرے لیلہ نو اکبر دی لاش تو جدا کرے او میرے نبی روندے بے او میرے ملیک روندے حسین آدھن اکبر دی ماں کیا پہ کر دیئے بی بی آ دیئے او میڈی منتا ہی پیو اکبر دا او جدا اکبر کو پرنے سا او انہ سردے چٹیاں والا تے